سیاست دی دوڑ وچ جتھے سیاستدان اک دوجے نوں گندیاں کرن دی ودھ توں ودھ کوشش کر رہے نیں، اوتھے ہی بعض اوقات اوہناں دے اپنے اندر دا گند وی زبان اتے آ جاندا ہے۔ پہلاں عمران خان نے اپنے سیاسی مخالفاں دی خاطر کردیاں پنجابیاں، بالخصوص لاہوریاں اتے گند اچھالیا۔ میں ان بیوقوفوں کی بات کر رہا ہوں جو ایئرپورٹ پہ جائیں گے۔ ان میں اور گدھوں میں کوئی فرق نہیں ہوگا۔ میں کہتا ہوں کہ جو ایئرپورٹ اس کو ریسیو کرنے جائے گا، وہ گدھا ہوگا۔ تے ہن ایاز صادق نے وی حد کر دتی ہے۔ جو پنجاب کا رہنے والا عمران خان یا PTI کو ووٹ دے گا، وہ بے غیرت ہوگا۔ ہم باغیرت ہیں اور ہم ثابت کریں گے کہ ہم باغیرت لوگ ہیں۔ تو عمران خان، کس منہ سے ووٹ لینے آؤ گے؟ اور جو ہیں تمہارے ساتھ، وہ بے غیرت ہیں۔ سیاست دے اس گند نے امیدواراں دے چہرے وی بے نقاب کر دتے نیں۔ عام آدمی کہندا ہے کہ کجھ شرم کرو، تسیں اوہناں لاہوریاں تے پنجابیاں دی توہین کر رہے ہو جنہاں اک عرصے توں تہاڈے جیہے کم ظرف لوکاں نوں وی سر اکھاں تے بہایا ہویا ہے۔